مانو پتا ہے نا بابا جی سامنے دلیز نو ہاتھ پہ تے چیخاں چل ماریاں اے دلیز خانہ کعبہ دی گل سنا رہے ہیں اے خانہ کعبہ دا بوا دلیز بابے سامنے چکر کڈیا قاری صاحب ہاتھ پیا دلیز نو تے چیخاں نکل گئیاں آندنے اللہ تیرا بوا چھڑ کی تھے جاواں میرے مالکاں اور تسی بھی جاؤ تے میں آکھے آج اللہ تیرا در چھڑ کی تھے جاواں میرے مالکان اللہ تیرا در چھڑ کی تھے جاواں میرے مالکان اوہ میرا کوئی نہیں ہو تیرے بنا سچے خالقان اللہ پاپی آگیا ان ردینا ترکاری لاگے او لین دے اپنے بوے میں جب بیکے اللہ رو لین دے یا اللہ میں مسافران تے دعا دے چلے اینا سارنوں بار بار مکہ مدینہ وخا دے اوہ ماڑیاں تے رحم کرنا لے بن جاؤ اوہ مدینہ شہر اللہ سب نو وخا دے اچھی آمین کہہ دیو بابا جی آندنے مکہ شہر نیرا لائے اوہ مدینہ برکتہ والائے ایمیں جنہیں چھیتی جانا اچھی آمین کیا آج چادران جو ہاتھ بار کٹ کے ایک باری آمین کہہ دیوں آج بہتر جوان بن جو اوہ مکہ شہر نیرا لائے مدینہ برکتہ والائے اونا دوما شہران دی اونا دوما شہران دی اوہ کی تیرا برکتہ کھوالی یہ کتھے لکھی ہے علم تارا کیف فعل ربوں کا بیا صحاب الفیل علم یجعل قیدہم فی تزلیل وارسل علیہم طیرن ابابیل اندہ ترجمہ اوہ مکہ شہر نیرا لائے مدینہ برکتہ والائے اونا دوما شہران دی اوے کی تیرا برکھوالی ہے ہن ساڑے سامنے معزز مہمان بیٹھے نے تو میں انہاں نو دعوت سخن دیاں گا میری مراد مبلغ اسلام واضح کشلحان قاری القرآن حضرت مولانا قاری ہارون یاسر بغوی صاحب وہ تواڈے نال ہم کلام ہوندے نے تواڈے جڑے میں اکثر دوست دیکھ رہے ہیں کہ آپس دی اندر گفتگو کر دینے یار جدوں قاری صاحب یا کوئی بھی خطیب تواڈے سامنے اللہ اور دے رسول دی بات کردا ہے تے اچھی گل نہیں تسی آپس دی اندر گفتگو کرو تھوڑا جہا اے دے حوالے دے نال اپنے آپ نو تسی اے دے تو پیچھے ہٹ جاؤ تواڈی مہربانی میں کوئی ایسا لفظ نہیں استعمال کرنا چاہتا جہدے نال تواڈی دل آزاری ہوئے تو جدوں بھی کوئی بھی تواڈا معزز مہمان الحمدللہ سفر کر کے تواڈے کول آئے نے تانوں اللہ دا قرآن اور پیارے پیغمبر علیہ السلام دا فرمان سنانا تو برائے مہربانی آپس دے اندر گفتگو کرن دی بجائے تسی انہاں دے نال انہاں ول دیکھو تو جڑے باہر دوست بیٹھے نے میں انہاں دے اگے گزارش کراں گا کہ وہ بھی اندر تشریف لے آؤ جڑے اندر بیٹھے نے تھوڑے تھوڑے قریب ہو جو میں دیکھ رہا کہ ینگ جڑے نے نا انہاں نے کندھاں ملیاں نے اللہ تعالیٰ ساڑے ینگ سٹاراں نو صحت کاملہ عاجلہ نافع عطا فرمائے بزرگ تے چلو دیوار دے نال لگے ہون تے من لیا کہ ینگ سٹار بھی جڑے نا یہ نوجوان خون یہ کندھا مل کے بیٹھا سونا نہیں لگتا ہن میں بلا تاخیر دعوت سخن دیاں گا اپنے معزز مہمان الہ آباد تو تشریف لے کے آنے والے میری مراد حضرت مولانا حافظ یاسر ہارون بغوی صاحب انہاں دی آمد تو پہلے ذرا جاگن دا ثبوت دیو نعرہ تکبیر آپ آسانی جے بولیا نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث عظمت قرآن رفعت قرآن حضرت مولانا قاری یاسر ہارون بغوی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی
سید الانبیاء اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان رحمت اللہ قریب من المحسنین لامحدود رستے تیریاں رحمتاں دے تیرے فضل دی نہیں کوئی حد مولا بلا شبہ تو اپنے بندیاں تے کرم کرنا ود تو ود مولا پاویں ہوویں سردار فرشتیاں دا نہ منے حکم دینا رات مولا بخش دینا شاہ معاف کر دینا اے ساڑے جے پاپیاں نو بھی مہربان تو ہونا جد مولا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک سارے پڑھو ایک باری بلند آواز نال تاکہ آسمان دے سونا رحمان راضی ہو جائے مدینے والے سونے نبی سلطان راضی ہو جان ایک دفعہ سارے اچھی بولنا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے میرے تو پہلا شارع سلام شارع توحید و سنت بلبل قرآن حافظ عبدالعظیم ربانی صاحب کڈی سونی نبی پاک دی شان چے ختم نبوت نبی پاک دی شان چے نا سنا رہے تساں ذرا بھی پیار نہیں کیتا نبی پاک دے سونے دی جرا شان بیان کرے نا اندوں اینے پیسے دیا کرو پیار کریا کرو کہ نبی پاک دی نعت پڑھ رہے ہیں سبحان اللہ کہہ دیو اللہ حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہوئے نا ماں جی عائشہ صدیقہ کل گئے رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اماں جی میں جس ٹائم مدینہ پاک اندر تواڈے بارے کہرام مچیا سی گلاں باتاں ہو رہی ہیں ادو میں بھی کچھ چپ کیتا سا کسے معاملے مینوں اللہ واسطے معاف فرما دی ماں جی عائشہ صدیقہ کہنے لگیاں ایک دن میں مسجد دے کولو لنگی سا تسی نبی پاک دی نعت مسجد جے بہ کے پڑھ رہے سی جو میرے کان چے نبی پاک دی نعت تواڈی زبان جو آواز میرے کان چے پئی نا
मैं तुहानू अलमारी विंडो के बाहर खड़िया उत्थे खो के उदों ही मुआफ फरमा दिता सी। इन्ना शान है नबी पाक दी नातां पढ़न वालियां दा। बहरहाल मेरे बड़े प्यारे भाई वलीउर रहमान कारी इम्तियाज अहमद सल्फी साहब अल्लाह वाले मुखलस दरवेश आदमी और उलमा, मैनू उलमा दे नाम दा नहीं पता, जिन्ने उलमा आए ने अल्लाह सब दाना कबूल फरमाए। मेरे जिम्मे कारी मोहम्मद कैसर सल्फी साहब ने जो मजमून लगाया है, असल च ना मैं चाहता सी कि मैं इस्लाह मुआशरा बाप की शान सुनावा, क्योंकि अजकल मुंडे प्यो के बड़े नाफरमान ने, लेकिन कारी साहब का हुक्म है ये मजमून सुना दियो। साढ़े इस गाँव अंदर करो मेहरबानी, अहले ज़मीन पर खुदा मेहरबान होगा अर्शे बरी पर। हजरत जी हुण तुसां बार बार इधर उधर नहीं वेखना भी कौन जा रहा है कौन आ रहा है, हुण तुसां मेरे वाले वेखना, मेरे वाले मैं तुहाडे चेहरियां वाले तक रहा। उत्तों आवाज आएगी एक दूजे नूं आपस च की वेंदे पए हो, आसमान तो मेरी उतरदी रहमत वाले वेखो। हजरत साहब कोई बंदा भी गल करे ना, झटका बंदा भी इवें समझो ऐ तुहाडे चो कोई बंदा ताजर जिमींदार दुकानदार उठ के ये आखे ना भाई गल सुनो, नबी पाक ने जो फरमाया ओ दुकानदार ताजर जिमींदार वाले ना वेखो, बल्कि वेखो भी जिंदी गल कर रहे है अल्लाह ने उनके वर्गा 14 तबका च बनाया ही कोई नहीं। उलमा को पूछ लो की नाम है शेख साहब, डॉक्टर मौलाना उबैदुर रहमान साहब और डॉक्टर साहब तशरीफ फरमा ने, पूछ लो उलमा को। हजरत ये नहीं पता लगता, बाज ये भी होंदा है मेरे वाले वेख शेखुल हदीस ने इलम दे समंदर ने माशाअल्लाह गल गल नाल अरबिया बारतां पढ़ते पे ने, सामने बैठे झटके बंदे नूं समझ को नहीं आ रही भी की आंदा पे शेख साहब। बाद दफा ये भी होंदा है कोई मौलाना अब्दुल अजीम रब्बानी साहब वर्गा, कोई कैसर सल्फी साहब, कोई झटका मौलवी इम्तियाज सल्फी साहब ने, कोई झटका जो डॉक्टर साहब ने एवं गल करे ना वो झटकी गल समझ आ जाती। बाद दफा होंदा है भी एक ना चौधरी साहब सरदार साहब किते जा रहा सी, एक बंदे ने मकान बेचना धर रहा सी, मकान बेचना धरिया उन्हें कुंडा खड़काया, हाँ भाई किन्ने पैसे, उन्हें कहा इन्ने पैसे, उन्हें फड़ चुक पैसे कर मकान वेला। उन्हें कहा चौधरी टाइम देना महीना को, माड़े हाँ गरीब हाँ पैसे दे छड़, महीना को टाइम दे मकान तेरा ही हो, चलो असी महीना को बह लीए। उन्हें कहा जा कोई गल नहीं जाओ महीना बह लो। 27 दिन होए 28 दिन ना कैसर साहब एवं एक दिन चौधरी लंघ पे एवं मकान के अगों लंघिया, इस मकान चो निके निके बच्चे दे रोवन की आवाज आ रही सी, निके निके बच्चे बच्चियां। सल्फी साहब उन्हें बुआ खड़का दिता इम्तियाज साहब, हाँ भाई पाओ आए ना बाहर, की मसला खैर तो हैगी, बच्चे रोंदे पे। उन्हें कहा चौधरी सरदार जी मसला तो कोई नहीं, 2-3 दिन बाकी रह गए, महीना पूरा होने वाला है, बच्चियां ते बच्चे रोंदे पे ने, अबू आप कित्थे जावांगे, होर मसला कोई नहीं। अच्छा उन्हें कहा जा फिर पिछा भज के जा, बच्चियां रोवन ना, मैं 80,000 भी छड्या ते मकान भी छड्या, जा दौड़ के जा। हुण माड़ा गरीब बड़ा उच्ची रो पे, उच्ची उच्ची ने बांह धर लई। सरदार दा हुण की होया जी, हुण तेनों की हो गए, पता की आंदा सरदार जी चौधरी साहब मैं तां रोया, तेरे वर्गे रहम दिल बंदे भी मट्टी थले नपे जाणगे, तेरे वर्गे भी फौत हो जाएंगे जेरे साडे वर्गे माड़ियां दा इन्ना ख्याल करन, क्या तेरे वर्गे भी मिट्टी चौधरी दे तो पैर ही लगा ये की आंदा। उन्हें कहा अच्छा ठहरी, फिर जेब च हाथ मारिया, जिन्ने पैसे ने कहा भी आ भी ले ला। उन्हें कहा दे तेरा अगे बड़ा बड़ा है, सोने कहा तां देन लगा, मैं आपकी सरदारी च ही मगन हाँ,
ਮੈਨੂੰ ਕਦੀ ਮੇਰੀ ਮੌਤ ਨਹੀਂ ਸੀ ਯਾਦ ਆਈ, ਪਰ ਤੇਰੇ ਇੱਕ ਬੋਲ ਨੇ ਅੱਜ ਮੈਨੂੰ ਮੇਰੀ ਮੌਤ ਯਾਦ ਕਰਾ ਦਿੱਤੀ ਓ। ਬਾਜ਼ ਦਫਾ ਹੁੰਦਾ ਕਿਸੇ ਝਟਕੇ ਦੀ ਗੱਲ ਵੀ ਸਮਝ ਆਂਦੀ, ਤੁਸੀਂ ਆਖਣਾ ਦਲੀਲ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਮੈਂ ਦਲੀਲ ਦਿਆਂਗਾ, ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਾਲ ਸੁਣ ਲਓ। ਉਹਨੇ ਕੋਈ ਮਾਂ ਦਾ ਲਾਲ ਦੁਨੀਆ ਦਾ ਕੋਈ ਮੌਲਵੀ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਸਾਬਤ ਕਰੇ ਨਾ, ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਕਿਫਲ ਦੀ ਕੋਈ ਨੇਕੀ ਕੋਈ ਬੰਦਾ ਬਿਆਨ ਕਰਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਜਿन्हें आवाज की ना ये कोई शैखुल हदीस नहीं सी, एक औरत ने एवें एक बोल बोलिया किफल चंद मिनटां दी लज्जत किन्ने साल जन्नम च सड़ेगा। इन्ना बोलो इन्ना बोल दिल ते असर कीता कि ना कीता। बाद दफा ये भी होंदा है हजरत साहब मुकद्दर साथ देन ते बगियाड़ आवाज करते अल्लाह सीधे राह पा देंदे। जे मुकद्दर ना साथ देन रब्बानी साहब ते नबी भी तरले पाए ना, नबी भी तरले पाए ते पुत्र अखां दे सामने डुबकियां खा के डुब जाए। जे मुकद्दर ना साथ दिन इस करके हर बंदे दी गल सुननी ध्यान नाल दिल लगा के इंशाअल्लाह बड़े बड़े उलमा खिताबात फरमानगे। बस मैं भी अपना हिस्सा पान ली। किन्ना लंबा सफर किया है मैं 3 बजे मैं घड़ी से टाइम वेख्या सी पूरे 3 का टाइम सी मैं घरों निकलिया सा उतो टाइम तक लो इन्ना लंबा सफर किया हुण सारे मेरे वाले वेखना हजरत साहब तवज्जो मेरे वाले कर लो। 5 टाइम की नमाज पढ़नी 5 टाइम की नमाज पढ़नी चाहिए कबो इंशाअल्लाह पढ़ा। माह रमजान आ गया ना रोजे रख लो फर्ज रोजे ने जे सेहत है भी तंदुरुस्ती है भी फर्ज ने जे पैसा है भी हज भी फर्ज है जे पैसा है ज़कात फर्ज है। क्या रोजे रख लैन नाल हज कर लैन नाल नमाज़ां पढ़ लैन नाल दीन इस्लाम इथों तक महदूद है। नहीं हुण अखां चुक मेरे वाले हजरत साहब नहीं और सुन लो किसे मौलवी गरीब इमाम खतीब किसे मस्जिद खादम नो रोटी खवावना अल्लाह दी कसमें ये भी दीन है। तेनों दसिया किसे नहीं। कुरान आंदा इन्ना रहमतल्लाहि करीबुम मिनल मुहसिनीन। नेकी करया करो माड़ियां ते रहम करया करो छोटी नेकी समझ के ना छड्या जेना। हजरत जी सुन लो अपने अंदर रहम पैदा कर लो अल्लाह पाक दी मखलूक ते रहम करया करो ना माड़ियां ते रहम करया करो। कारी इम्तियाज सल्फी सावनो मौलाना कैसर सल्फी सावनो अब बाकी उलामानो मस्जिद खतीब मस्जिद खादम नो नाल दे हमसाए नो कपड़े लैके देना। महल्ले अंदर किसे यतीम नो सर्दी आ गई है चादर लैके देना। ए किन्ना सवाब है ए मैं नहीं जानदा। जुत्ती लैके देना ए किन्ना सवाब है ए भी मैं नहीं जानदा। मैं ते बुखारी च पढ़िया है ना। हजरत साहब सुन लो ध्यान दे नाल अखा मेरे वाले कर लो। जिस बंदे ने ना किसे जिंदा बंदे नो कपड़े पहनाए ए किन्ना सवाब है मैं नहीं जानदा। मैनू ते पता है ना हदीस पाक च लिखिया है ना जिस बंदे ने किसे फौत होने वाले मुर्दे नो मरन वाले नो ए 2 चादरां कफन दियां पहना दितियां इन्हें माड़ा समझ के ना। हालांकि मरन वाले नो की लगे तेरियां चादरां नाल कफन नवा होवे या पुराना होवे मरन वाले नो की लगे कफन दे नाल गल ते अमला नाल बननी। पर जिन्हें
مرے بندے نو دو چادراں کفن دیاں پہنا دیتیاں اللہ پاک فرماندے نے سونیاں اعلان فرما دیو جنہیں دو چادراں پا دیتیاں مرن والے نو میں سونا رب اینو قیامت والے دن میں جنت دے دو ریشمی حلے پہنا دیاں گا حضرت صاحب مریاں نو کفن پہنان اللہ پاک جنت دے لباس پواندا بھی اور زندہ نو کپڑے پوان اللہ کی دے گا اے بھی میں نہیں جاندا حضرت صاحب ماڑے نو جوتی لے کے دینا اے کنا ثواب اے بھی سونا اللہ ہی جاندا ہے نا حضرت جی سن لو نا کسے غریب بندے نو کسے ماڑے بندے نو من آٹا دینا کنا ثواب کسے ماڑے نو من دانے دینا کنا ثواب اے بھی میں نہیں جاندا حضرت صاحب میں تے بخاری چ پڑھیا ہے نا سرکار نے جنتا چ ویکھیا نا او بنی اسرائیل دی کنجری اے جنتا چ سیراں پئی کر دیے نا جناب جبریل امین کہن لگے آندے نے سونیا آندے والے تا ویکھو نا اے بنی اسرائیل دی کنجری ہے نا اے نچ کے آ رہی سی نا اے ٹپ کے آ رہی سی نا اینے رات دے اندر سونے نبی فرمان لگے جبریل نالے کنجری وکھائی جانے نالے جنتا چ وکھائی جانے آندنے سونے اینے رات دے اندر ایک کتے دا بچہ پیاسا ویکھیا نا اینے آپ دا دوپٹا لا کے نا اینے آپ دی جوتی پاوالی لا کے نا دوپٹا بن کے نا انج کر کے اینے نیوں کے کھوچو پانی کڈیا اینے پانی کڈ کے نا اے کتے دے بچے دے منہ نال اینے پانی لایا ہے نا اللہ پاک فرما دے رہے تو کنجری ہو کے نا نچ کے ٹپ کے آ رہی آ کے میرے مخلوق کتے تے رحم کیتا ہے نا جب میں تیرے تے رحم کر دیتا ہے نا اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اوے کتیاں نو روٹی اوے کتیاں نو پانی پلایا جنتا لب دیاں پیاں نے اوے کتے نو پانی پلایا جنتا لب دیاں پیاں نے اپنے علماء نو کھانا کھلانا اپنے گوانڈی ہمسائے نو کھانا کھلانا ایک کنا اللہ ثواب دے گا اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان عرش بری پر آج ساڑھے دلان دے اندر رحم ختم ہی ہو گیا ہے نا اسی سکے پرادے کرے جان لو تیار نہیں اسی سکی پین دے نال اسی بولن لو تیار نہیں حضرت صاحب اور جندہ کلمہ پڑھی ہے نا ان دی گل بھی منی دی اساں کلمہ کندہ پڑھی ہے بابا جی آندے نے ایک آمد ناوان دی گلے پیرازی ہوندے او سون سون کے آخے پانی پیے پون کے مرشد پڑھئے چون چون کے اساں چون کے مرشد پڑھے آنگ اور جندہ سابل تو چا ستارہ جیم ایک جگ میں جو مرشد کامل جندہ نام محمد پیارا جیم اور لوگی مرشد پڑھ دے چھوٹے ساڑھا چھوٹے آنالت جوڑ نہیں اور ساڑھا جوڑ نبی پاک نالے سانو ہو رکسے دی لوڑ نہیں حضرت صاحب اساتے نبیوں نو منے جندہ نائے محمد اور پڑھ لو درود پاک اللہ سونے اے جنہ درود پاک پڑھے چھتی مدینہ و خادم حضرت جی مدینہ شہر اللہ سونے ایسا نو سارے نو ایسے مہینے مکہ مدینہ و خادم تے جنہیں جانا سلفی صاحب تسی آمین کیوں نہیں آکے ہم سارے ایک باری اچھیاں بابا جی آندھنے مکہ شہر نیرا لائے اوہ مدینہ برکتہ والائے
ایویں نہیں جنہیں چھیتی جانا اچھی آمین کیا جے اے چادراں چو ہاتھ بار کٹ کے ایک باری آمین کہہ دیوں اج بہادر جوان بن جو اوے مکہ شہر نرالائے مدینہ برکتاں والائے اونا دوواں شہران دی اونا دوواں شہران دی اوے کی تیرا برکھوالی یہ کتھے لکھی ہے علم تارا کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل دا ترجمہ اوے مکہ شہر نرالائے مدینہ برکتاں والائے اونا دوواں شہران دی اوے کی تیرا برکھوالیے اوے مکے دیونی گلیوں مدینے دیونی گلیوں کسن توری دیوں ڈلیوں تو سارا سبحان اللہ دی آواز آئے تو سارا راج چمے آئے اے جندی کملی کالی حرم جاؤ سلفی صاحب ڈاکٹر صاحب سارے جاؤ حرم میں نہ چلے جاؤ اوے کرنی سنو اکھی وے خاؤ کی اوے میں نارا ہائے اوے میں نارا وچوں گونجدی ہے جو آزان بلالی ہے اوے مدینے کی ہے بابا جی موتی پر ہو گئے بابا جی آندھنے چلو یار کو بات چلیے اوے صافے اگلی جاملیے کیوں او تھے نوال وی عمر اے ترجمہ حدیث پاک دا او تھے نوال وی عمر آئے ہر شہر یالیے او صدیق فاروق نرالے نے اونتے پھول خوشبو والے نے اوے فیصلہ بادیا اونا پھولاں وچ سوتا ہے ہائے اونا پھولاں وچ سوتا ہے اوے سونے باغ دمالی ہے اوے مکہ مدینے کی او لکھی ہے انقلاب قرآن جتھے قرآن پاک دی پہلی ایتاں آئیاں غار حرا علماء نو پوچھ لو اقرا بسم ربک الذی خلق ڈاکٹر صاحب سلفی صاحب بابا جی نے غار حرا والے ای کیمرہ ماریا تے بابا تے موتی پروندا گیا بابا جی آندے نے او غار حرا سونی او غار حرا سونی او مکے دی فضا سونی غار سور دے کے آ کہنے غار سور دے کے آ کہنے او تے شان والی ہے فرمان کلام اللہ ہے ان اول بیت وضع ترجمہ اس ایدہ ہے فرمان کلام اللہ اوے پہلا کر ہے بیت اللہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک اندہ ترجمہ ہے فرمان کلام اللہ اوے پہلا کر ہے بیت اللہ اس ترتی دے ہائے اس ترتی دے کیا کہنے او تے کرما والی اللہ دونوں چھیتی لے جاؤں جی آمین کہہ دیوں او کڑا مکہ ہائے ہائے او جنسل او بابے نے قسم حدہ مکھا چھڑیاں سلفی صاحب ربانی صاحب او جنت دا نظارائے حجر اسود پیارائے سبحان اللہ
ہون تے بول بونا اور جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے جنوں چومن لئی دنیا ہوندی حال و بحالی ہے پھر میں تے سلفی صاحب آمن لگیا میں چلا کے آمن لگیا کھڑا سی پہرے دار میں تے میں چلا کے تیری خیر ہووے پہرے دارا تے حجر اسود چومن دے اوہ بولو سبحان اللہ تیری خیر ہووے پہرے دارا تے حجر اسود چومن دے سارے کہہ لو تیری خیر ہووے پہرے دارا تے حجر اسود چومن دے کیوں اساں کرنا ہی رب دا نظارہ اساں کرنا ہی رب دا نظارہ تے حجر اسود چومن دے نا او تور نا او تور نا عرش مولا او تے ہر ویلے رب دی تجلا اوے تائیوں جھوک دا تے جگ سارا تے حجر اسود چومن دے تیری خیر ہووے پہرے دارا تے حجر اسود چومن دے سبحان اللہ ماشاءاللہ یا اللہ جنہیں آئے نے مکہ مدینہ وغا دے ایک باری اچھی آمین کہہ چھڑونا حضرت سونے نبی مدینہ شہر دی گالا سنا رہے ہیں ادھی رات دا ٹائم اللہ دی قسمیں حاجی صاحب ساری رات مسلے تے بہ کے نا ہو تے ہی کرتا رہندا ہے نا پر حاجی کولوں کسے مسلمانوں کوٹ ٹھنڈا پانی بھی نصیب نہیں نا حاجی صاحب اینا پتھر دے لیں ایندا گوانڈی بھوکھا مردا پیا ہے نا اوندے بچیاں دے پیراں جے جتیاں کوئی نہیں حاجی صاحب تسبیحاں تے زور دتی جاندا ہے نا حاجی صاحب اے پیسے والا ہے حاجی صاحب ایندا گوانڈی نا حضرت جی سن لو ایندا ہمسایا او بیچارہ بیمارے نا اوندے کول بازار جا کے دوائی لیاں لی پیسے نہیں اے تسبیحاں من کے تے من کا ٹھا من کا سٹی جاندے اللہ پاک قیامت والا دن ہوئے گا نا اللہ ایسے حاجیاں نمازیاں نو ایسے تاجراں نو ایسے سرداراں نو اللہ آوازاں مار لین گے اللہ پاک فرمان گے اگے آئے نا اے بندہ اللہ پاک دے لاگے آئے گا اللہ پاک فرمان گے اوے میرے بندے میں بھوکا سا روٹی کیوں نہیں کھلائی میں پیاسا سا پانی کیوں نہیں پلایا اے بندہ کہے گا سبحان اللہ یا اللہ تم دے کھان پین تو ہی پاک تسی بھی کہہ دو سبحان اللہ پھر آکھو سبحان اللہ ایک وقت آئے گا نہ تسی ہوگے تے نہ میں سبحان اللہ تاوی زندہ رہا کون چل آکھو سبحان اللہ شاہ سلیمان پیغمبر دا جہاز جا رہا سی شاہ سلیمان پیغمبر دا جہاز ایئر لائن پرواز کر رہی سی اللہ ہون کئی بندے نہ بیٹھے ڈیریاں تھے مجلس لگی ہوندی لو جی جدید دور آگے ہے 4 گھنٹے جے بندہ پاکستان جو جدی ہوندہ ہے واقعی ہے انجے پائی جدید دور واقعی آگے آدھنک دور ایسا وخان تری عقل تنگ رہا جا 4 گھنٹے جے پاکستان چوں جدے جہاد پوائنٹ ایسی حیرانا نبی سلیمان پیغمبر دی ایئر لائن اینی رفتار تیز سی اکھاں چک میرے والے 300 سال کنے سال 300 صدیاں 300 سال گھوڑا دوڑے جنہ سفر او گھوڑا طے کردہ ہے نا 300 سال جن نبی سلیمان پیغمبر دا تخت جہاز اینا 1 گھنٹے جے سفر طے کردہ سی نبی سلیمان پیغمبر دا تخت جا رہے ہے
ایک بندے زمین تے کھڑا زمیندار سے کوئی پانی لائی کھڑا ہے زمین تے انہیں ادھا ویکھیاں دا سبحان اللہ ہون دے کہہ دیو وہ شاہ جی دے کن چی آواز بھئی ہاں بھی ٹھہر جا ہوائی تخت تھلے آیا نا ہاں بھی تم آکھیا سبحان اللہ ہون ڈرے آخر ایڈا وڈا حکمران بادشاہ جی میں ہی آکھے ہیں شاہ صاحب فرمانا کیوں آکھیا یہ آندھا کچھ کہو گے تے نا نہیں آندھا حضرت جی سبحان اللہ دی پھر اچھی آواز آئے کہنے لگا حضرت سونے سلیمان جی تاں سبحان اللہ آکھے ہیں ان دی شان ویکھ کے آکھے کی ان دی شان ویکھیو آندھا ڈاکٹر صاحب ان دی شان ویکھیے نبی سلیمان علیہ السلام والے ہاتھ کر کے آندھا ہے کئیاں نو ہواواں چ اڑا چھڈیا سو تے کئیاں نو مٹی چ لا چھڈیا سو کئیاں نو تانوں ہواواں چ اڑا تے اپنے والے دا مٹی چ لا چھڈیا سو میں مٹی پہ پٹنا نبی سلیمان علیہ السلام حسب ہے کہنے لگے پاؤ ایک وقت آئے گا نہ میرا تخت ہوئے گا تے نہ سلیمان ہوئے گا تیری سبحان اللہ قیامت تک لوگ کہیں دی رہن گے ہون تے کہہ دیو سبحان اللہ اچھی کبو ترجمہ سناما پھر کبو سبحان اللہ بابا جی آندے نے سبحان شاناں تیریاں سبحان شاناں تیریاں کتے کاٹھے سے انہیں بیریاں نالے گنے دے نالے گنڈیریاں خربوں سے آندیاں تیریاں کتے لال دہانے لال سوم سارے کہہ لو سبحانہ سبحانہم بابا جی آندنے کتے مجھاں گاواں کر دیاں نالے دودھاں دے پانڈے پار دیاں بار جنگل ہرنیاں چار دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں صوبہ سوم سبحانہ سارے کہہ لو سبحانہ سبحانہ اے بندہ کہے گا اللہ سونے تسی تے کھان تو بھی پاکو پین تو بھی پاکو توجہ میرے والے کر لونا اللہ پاک فرمان گے اے تو اڈے پنڈ دا نام انہوں نے بیان دا اللہ پاک فرمان گے اس پنڈ جے رہنا لیا تیرا گوانڈی بھوکھا بیٹھا سی نا انہوں کھانا کیوں نہیں کھلایا تیرا گوانڈی پیاسا سی نا انہوں پانی کیوں نہیں پلایا او بیمار سی انہوں دوائی لی پیسے کیوں نہیں دے کے آیا اس کر کے اللہ نے پوچھ لینے سامنے کھڑیاں کر کے نا اس کر کے ماڑیاں دا خیال کریا کر اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر حضرت جی سن لو ساڑھے نبی انہیں رحم دل سن انہیں رحم دل ماں جی عائشہ صدیقہ کہن لگیاں ادھی رات دا ٹائم علماء تشریف فرمانے پروفیسر صاحب ادھر تک نہ میرے والے آپ سرکار ادھی رات دا ٹائم آپ سرکار بیتاب نے آج میرے نبی پریشان نے سونے نبی کدی اٹھ کے بیٹھ جاندے کدی لیٹ جاندے تے ماں جی عائشہ کہن لگیاں سونے آج خیر دی ہے آج پریشان ہو آج بے چین و خیر دی ہے سرکار کہن لگے نہیں عائشہ ادھر ویکھے نا او بدر دے قیدی بننے ہوئے انہاں دیاں اے مشکاں بنیاں ہوئیاں نے نہیں عائشہ ہاتھ کڑیاں لگیاں نے اے بدر دے قیدی انہاں دے چیخاں دیاں مینوں آوازاں آ رہیاں نے او بلک دے پے نے تے مینوں محمد نو نیندراں کیویں آ سکدیاں نے
اور ساڈا نبی تے نرم دل اوے بدر دے قیدی کون سن او مکے دے کافر حضرت جی ان رحم دل اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر آسن مدینہ شہر اللہ سونے اے جن آئے نے مکہ مدینہ وخا دیں تے جن جانا ہے نا ایک باری اونچی آمین کہہ دیو میں دعا دین لگا اونچی آمین کہہ دیو اللہ سونے اینانوں بار بار مکہ مدینہ وخا دے بابا جی آندے نے جیدوں کنداں دسن مدینے دیاں آتما ساریاں ٹھر دیاں سینے دیاں بابا جی سمسام مدینے والے گئنا تے لوگ کہنے لگے بابا جی ویکھو نا بابا جی ویکھو ہاں جی کی ویکھیے او مدینہ مدینہ سامنے مدینہ نظر آ رہا ہے نا بابے سمسام نقشہ چل کھچیا نا بابا جی آدھنے جیدوں کنداں دسن مدینے دیاں تیمہ ساریاں ٹھر دیاں سینے دیاں اے دلوں حسد تے بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے پیاں خوب صفائیاں ہوندیاں نے او کڑا مدینہ سلفی سام اور جدوں روزائے ہائے ہائے اور جدوں روزائے اطہر اے نظر پویم ایسا دل بے صبر نو صبر پویم اے بے نور اکھانو نظر پویم یک دم روشنائیاں ہوندیاں نے ہاتھے آڈیا ہے مدینہ ہاتھے آڈے آڈباں کمینہ میں ہاتھ چوک چوک باں کمینہ میں منگا رب کولو شہر مدینہ میں یا اللہ میں بار بار مسافر دعا دے چلے اللہ سونے اینانوں بار بار بیت اللہ دا دیدار کرا دیں جے ساڑھے بابا جی سامنے نا ہائے بابا جی سام کتھے یاد آگا جے احرام دیاں چادراں پاکے بیت اللہ جے پہ رکھیاں مطاف جے پہ رکھیاں تے چیخاں نکل گئیاں آندے نے اللہ اپنے بوے وے جب بے کے اللہ آج رو لین دے اے کالا ملنا مہی جوان دی تو لین دے اللہ سمسام دامو کالا دل کالا اے دفتر کالا چکیاں میں تے کر کر بدیاں حدوں ٹپیاں اللہ ان پاپی آگیاں ان ذرا ملتظم دے لاگے ہو لین دے اپنے بوے میں چپے کے اللہ رو لین دے اینا علماء نو پوچھ لو نا او ملتظم او جگہ جڑا بندہ اپنا سینہ ننگا کر کے نا ان کر کے ملتظم دے نالا دین دے اتوں آواز آن دی سینہ پرے ہٹان تم پہلا منگی جا میں دیتی جاواں گا تے ساڑھا بابا تے موتی پر ہو گیا آندھنے ذرا ملتظم دے لاگے ہو لین دے اپنے بوے میں جبے کے اللہ رو لین دے تے ساڑھے بابا جی دو رکھتاں پڑیاں تے سلام پھیریا بیت اللہ نو ویکھیا تے رو کے کہن لگے آندھنے اللہ ٹھیک ہے میں تیرے بوے وچ اللہ ٹھیک ہے میں تیرے کار وچ پھابدا نہیں او جڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ بھی نہیں ان فضلوں نہ چڑکی ایویں مردہ سیدھا ہو لین دے اپنے بوے وچ بے کے اللہ رو لین دے علماء دی جماعت علماء نو پتہ ہے نا بابا جی سامنے دلیز نو ہاتھ پہ تے چیخ
چیخاں چل ماریاں اے دلیز خانہ کعبہ دی گل سنا رہے ہیں اے خانہ کعبہ دا بوا دلیز بابے سمسام نے چکر کڈیا قاری صاحب ہاتھ پیا دلیز نو تے چیخاں نکل گئیاں آندنے اللہ تیرا بوا چھڑ کی تھے جاواں میرے مالکاں اور تسی بھی جاؤ تے میں آکے آج اللہ تیرا در چھڑ کی تھے جاواں میرے مالکاں اللہ تیرا در چھڑ کی تھے جاواں میرے مالکاں اور میرا کوئی نہیں ہو تیرے بنا سچے خالقاں اللہ پاپی آگیا ان ردینا ترکاری لاگے ہو لین دے اپنے بوے میں جب بیکے اللہ رو لین دے یا اللہ میں مسافران تے دعا دے چلے اینا سارنوں بار بار مکہ مدینہ وخا دے اوہ ماڑیاں تے رحم کرنا لے بن جاؤ اوہ مدینہ شہر اللہ سب نو وخا دے اچھی آمین کہہ دیو ادھی رات دا ٹائم ہے نا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اینا دا دروازہ کھڑ گیا نا باہر آکے ویکھیا تے یارے غارب ہوئے تے آکے کھڑے جناب عثمان غنی کہن لگے نا حضرت جی اہلاً سہلاً مرحبا جی آنو آ جاؤ نا ایس ٹائم تسی کی میں آئے ہو تے یارے غار کہن لگے عثمان سونیا میں تیرے نال دو چار گلاں کرنیاں جانا ہاں حضرت جی بولو کی گلیں حضرت ابو بکر صدیق دیاں اکھاں چے پانی آ گئے کہن لگے عثمان پیارے جس دن تو نا اے میرے خلافت دے بوجھ میرے کندیاں تے آئے نے نا عثمان پیارے مینوں 4-5 دن ہوئے نے مینوں رات نیندراں نہیں پیاں دیاں ساری رات میں رو رو کے گزار دینا حضرت عثمان غنی کہن لگے آندنے حضرت خیر تے ہے بھی روندے کیوں جائیں حضرت ابو بکر صدیق کہن لگے عثمان پیارے میرے خلافت دے بوجھ آئے نے نا میں مدینہ پاک دے سروے کرا کے ویکھیا جے میں سروے کرائے نے نا اطلاع مینوں پہنچیاں نے کہ مدینے اندر کئیاں چولیاں چ اگ نہیں پی بلدی نا عثمان پیارے مینوں خبراں پہنچیاں نے مدینہ پاک اندر کئیاں گھراں غریباں دے چولیاں چوں کئیاں دناں تو اگ نہیں پی بلدی عثمان پیارے جے مینوں ایسے حال چ موت آ گئی اللہ نو کی جا کے منہ وکھاواں گا حضرت عثمان کہن لگے یارے گانوں کہن لگے حضرت ادھی رات دا ٹائم ہے اللہ سمان تے اللہ ویندے وی پینے تے سندے وی پینے میرا 1000 اٹھنا شام دی منڈی چوں آ رہے 1000 اٹھ شام دی منڈی چوں ٹر پئے حضرت جی ہن 1000 اٹھ عثمان دی آڑ تے نہیں آئے گا 1000 اٹھ عثمان دے بوئے تے نہیں آئے گا گواہ بن جاؤں 1000 اٹھ میں تواڈے حوالے کر دیتا ہے نا اے مدینے دے سارے غریباں دے وچ تقسیم کر دیوں نا اوہ تسی بھی رحم کرو ماڑیاں تے اوہ کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر آجل مقدم قادیاں حضرت جی قرآن نہیں آندہ وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصًا اندہ میں نائے اپنے آپ نالوں ماڑیاں دا پنجابی چے میں نا اپنے آپ نالوں ماڑیاں دا کنا خیال رکھو اپنے آپ نالوں یتیمہ مسکینہ دا زیادہ خیال رکھو نا حضرت عبداللہ بن مبارک کہو رحمت اللہ علیہ کون عبداللہ بن مبارک علماء تشریف فرمانے اے او مبارک جن ایک باغنوں 10 سال پانی لائے 10 سال مالکی تھی نا ایک دن باغ دے مالک کو مہمان آئے نا واندہ مبارک جانا میٹھے میٹھے انار تے توڑ
کے لیا جناب مبارک گئے نا باغ دے وچوں انار توڑ کے لیا تے انار کھٹے نکلے اے باغ دا مالک آندا مبارک 10 سال دا پانی لا رہا ہے حالے پہچان نہیں کھٹا میٹھا کتے حضرت مبارک دیاں اکھاں جے پانی آ گیا نا کہن لگے او باغ دے مالک آ پیا اتنا باغ دے سنبھال لیں میں چلے آ پیا اتنا باغ دے سنبھال لیں اللہ دی قسم کھا کے کہن لگا میں 10 سالاں دے وچ اج تکراں میں تیرے باغ وچوں ایک دن بھی انار توڑ کے چکھیا نہیں کھٹا کتے تے میٹھا کتے رکھ اپنا باغ سنبھال کے تے مالک آندا نہ جائی ٹھہر جا میں ہونے آ رہے ہاں کرے جا کے بیوی نو آندا لا لیے اپنی بچی جوان رشتہ لبتے پھرنے رشتہ تے لب گیا ہے نا ہاں دی ہاں دکان منڈے دی کاروبار دکان کا دی آندا کوئی نہیں باغ دا مالی وہ آندی توبہ توبہ نانا لوگ منوں کی گیا بھی لوگ کی آکھن گے یار داڑی نام نا چودھری صاحب آخی آفر صاحب لوگ کہن گے مولوی بان گے مولوی کوئی جواب نہیں اکو جواب جنوں مرضی پوچھ کے بھی لوگ کی آکھن گے اور کوئی جواب نہیں چلو ٹھیک ہے صبح داڑی منامی نائی ہاتھ رکھے نا ایتھے ان دی اکرہ وہاں پھالیں 2 منٹ سوچیں میں انہوں ڈارے رکھ لوانگا لوگ کی آکھن گے جے منا دیاں گا تے حوض کوثر تے محمد مصطفیٰ کی آکھن گے کہتے میرا نبی قیامت نوی نہ کہہ دن تیرے کو میری سنن دے 4 بالان دا پان چکیا گیا گناہوں دیا پڑھنا لے کے میرے کو لاگی یہ نہ آکھی بھی لوگ کی آکھن لوگاں نے کنوں نہیں آکھیا تو اسی میں نے دسو لوگاں نے کنوں کی کچھ نہیں آکھی ایک بندہ دسو بھی ایک بندہ لوگاں انہوں کچھ نہ آکھیا یہ تو انسان لوگاں جبریل نو معاف نہیں کی علماء میں ہے کہ نہیں لوگوں نے جبریل نو معاف نہیں کی جب نوریاں دا سردار تھی ہمیں پریشان کہن لگا اللہ لیے لوگ کہن دے پامیں نہ کہن رشتہ میں دے چکے آنی کا کر دیتا نا باغ دا مالکان دے مبارک بیٹا تیرا تقوی ویکے رشتہ دے دیتا ہے بیٹی دا سارا باغ تنوں جہیج دے دیتا ہے آئی دوں باتوں باغ دا مالک کے مالی نہیں ہوں اے جوڑے وچوں اللہ پتر دیتا جندہ ناسی عبداللہ بن مبارک عبداللہ بن مبارک دا گوانڈی عیسائی مسلمان نے عیسائی بار لے کے لا دیتا میں مکان ویچنا ہے ایک بندہ لنگیا انہیں جا دروازہ کھڑکایا گل میں مکان لگا میرے والے تک لوں عیسائی مکان جو باہر آندے ہاں بھئی کنے پیسے عیسائی آندے اینے پیسے پڑا اے بندہ کہن لگا عیسائی نو انہیں پیسیوں کیوں منگے ہی تیرا مکان ایڈا مہنگا تے نہیں نا عیسائی بول کے آندے اوے میرے مکان دے بارے پوچھنا لیا انہیں پیسے تام منگن دے ہاں کہ میرا گوانڈی عبداللہ بن مبارک وہ آندہ جے گوانڈی عبداللہ بن مبارک ہوئے تینے پیسے منگی دے عیسائی آندہ ایتھے کھو جائیں ان جائینا ایتھے کھو میں دسنا کہ کیوں پیسے منگنے ہیں میں انہیں پیسے کیوں منگنے ہیں ان جائینا سن لے کیوں منگنے ہیں آندہ میں عیسائی ہیں وہ مسلمان ہیں آندہ وہ پوچھنا لیا اینا رحم دے لیں میرا گوانڈی اینا ہمدرت خیر خائنا جس دن میرے گوانڈی دے کروں چلے جو پہلے تمہاں نکل پہندہ ہے سنو کھانا بنان دی لوڑی نہیں پہندی
اگلی گل بھی سن لے انہیں پیسے میں کیوں منگن دیا میرے کول پتر کوئی نہیں میرے کول بیٹیاں ہی بیٹیاں میریاں تیاں جوان نے رات میں سو جانا میریاں بیٹیاں جوان نے میریاں تیاں جوان نے رات میں تے سو جانا عبداللہ بن مبارک او میرا گوانڈی ایڈا چنگا ہے نا میریاں جوان بیٹیاں دی پاروں تلوار لے کے میرے مکان دا پہرا دے رہے ہوں دے حضرت جی ناراض نہیں ہونا آج مسلمان سکے خالاں دی تی دا راہ مل کے کھڑے چاچے دی تی دا راہ مل کے کھڑا ہے نا حضرت جی او عیسائی گوانڈی مسلمان عبداللہ بن مبارک نا راہ تلوار لے کے پیرا دے رہے ہوں دے انہیں دوڑ لائی سیدھا عبداللہ بن مبارک کو لے آیا آندہ حضرت تیرا گوانڈی مکان بیچ ہوئے جے میں پوچھ بیٹھا انہیں تعریفان دے پل بن دیتے نے عبداللہ بن مبارک کہن لگے نا مکان دے لاگے نہ جائیں پہلا حق میرا گوانڈی میں آیا ادھی رات دا ٹائمنگ عیسائی دا بوا کھڑکایا عیسائی بار آیا آکھیا میرے گوانڈی گل کرنی جانا اللہ کمرے چے بہ گئے عبداللہ بن مبارک کہن لگے نا کنڈی لا دیں کوئی آنا جائے کنڈی لا دیتی گئی نا کہن لگے میرے ہمسائیں ادھی رات دا ٹائمنگ ادھی رات دا ٹائمنگ میں تیرے کریتا آیا مکان کیوں بیچن لگائیں تیریاں بیٹیاں جوان نے ایک کتھے لے کے جائیں گا تیاں لے کے بوے بوے تے کتھے جائیں گا اے اپنا مکان نہ ویچ عیسائی رو کے آندہ حضرت اے میں بھی جاننا میریاں بیٹیاں جوان نے حضرت سن لو مکان تاں ویچن لگا میں مکروزہ مجبورا آکھیا کنا مجبوریں آندہ 30,000 دا مکروزہ عبداللہ بن مبارک نے 60,000 انہیں تی آکھیاں 60,000 ان کر کے کپڑے جے بان کے نن کہن لگے میرے گوانڈی ادھی رات دا ٹائمنگ آدرے تے قرضہ بھی نہیں ہوں احسان بھی نہیں ہوں قرضہ بھی نہیں ہوں مطان کل نو موڑنے پین قرضہ بھی نہیں ہوں احسان بھی نہیں ہوں آ لیلہ پیسے ادھی رات دا ٹائمنگ میں جنت دا سودا مار لیا بیٹھا عیسائیاں دیں پیسے پھاڑ کے پیچھا سٹ دے آندہ رکھا اپنے پیسے سنبھال کے انہاں دی لوڑ نہیں عبداللہ بن مبارک کہن لگے بھائی جان لوڑ کیوں نہیں آندہ حضرت پیسے تاں پھڑاں گا ایک میری شرط عبداللہ بن مبارک کہن لگے نا اوے میرے گوانڈی آج 10ویں شرطاں لائیں گا لا میں جنت دا سودا مار کے اٹھاں گا عیسائیاں دا ٹھہر جو کو شرطیں میں آ رہے ہیں اپنی بیوی نو جگایا اپنیاں بچیاں نو جگا کے نا وضو کرا دیندہ ہے وضو کرا کے سامنے بٹھا دیندہ ہے آندہ حضرت اے تواڈی ہمدردی وے کے اے تواڈی خیر خائی وے کے نا میں نہ متاثر ہویا حضرت جی ایک کو شرط ہے کہ سارے کاروالوں کلمہ پڑھا کے مسلمان بنا لو مہربانی اہل زمین پر اگے بھلا کیے خدا مہربان ہوگا عرش بری پر بابے سادی لکھی ہے بس 2 منٹ گل سن لو میں گل مکا دیتی ایک بادشاہ نے اینا بیمار ہویا بابے سادی لکھی ہے بھی حکیمان نمبر پڑھی کہنے لگے بادشاہ بچ جائیں گا پر ایک نوجوان بچہ ذبح کرنا پے گا بادشاہ کیا اچھا ایمیں کرو بوریاں پھڑو پیسیاں دیاں پنڈاں جے بڑھ جاؤ کھواں تے کو بچہ مول لے آؤ وزیر مشیر بڑھ گئے بابے سادی لی گیا بھی کر جو آواز آئی اساں بچہ بیچنے جنہیں پیسے منگے ایلو چھ بچے نو اگے لائے تے بادشاہ دیکھو بادشاہ دی عدالت نال قاضی بیٹھے جلاد کھڑے بادشاہ فرمان لگے قاضی نو بھئی بچہ نو ذبح کرا دیئے قاضی نے اسے ٹائم فتوہ جڑ دیتا ہاں ہاں بچہ مار کے آدھی جان بچاؤ جی بادشاہ جی اچھا بادشاہ جلاد نے کیا چل بھئی بڑھا دیتا ہوں جلاد نے این تلوار کھچی نہ میان بابے سادی لکھیا بھی بچہ اتاں وے کے حاصل سبحان اللہ چلا
اتاں ویکھ کے ہس پیا انہیں کہا نہ ماری ٹھہر ٹھہر بچے تیری تون لو تے ہسیا کیوں ہے بچہ بلا کی آندہ ہے بادشاہ جی ناز بچیاں نوں دے ماپیاں دا ناز بچیاں نوں دے ماپیاں دا دوجا کون جوان چھوڑاندہ ہے میرے ماپے آپ مینوں ویچ دیتا تاجر مول خرید لے آندہ ہے بادشاہ جی ماپیاں ویچی ہیں میں پیر پٹیا قاضی والے قاضی صاحب غربتی میرا ہے منوں کیوں مراون لگے ہوں جے میں قاضی والے ویکھیا تے او موراں لا رہا سی مار دیو تواڈے والے میں پیر پٹن لگا میں بادشاہ گیا اپیل کرنا میرا گناہ کی تواڈے والے میں پیر پٹن لگا تو جلاد نوں کہہ بھی تون لا دے ہن سوچے آکھاں تے کنوں آکھاں تے کنوں آکھاں اچانک میں ہوتا وے کہ ہسیاں تاواں جڑا نار وچوں ابراہیم تائیں جڑا نار وچوں ابراہیم تائیں نال فضل دے آپ بچاندا اے یوسف نبی نوں کڈ کے کھوہ وچوں تخت مصر دے آپ بٹھاندا اے ہوندے والے ویکھیا بھی کوئی بچا سکدا ہے بادشاہ کیا بھی نانا میں مردہ تے مر جاواں انہوں چھڑ کے آؤ بادشاہ دے دل چے رحم آ گیا بولو کی آ گیا رحم آیا بابا سادی لے گئے ہیں ایک ہفتے بعد دوبارہ حکیمہ نبض پھڑی بادشاہ دی اللہ نے بیماری ویسے دور فرما دیتی ہے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش برین پر علماء تشریف دربارے پروفیسر صاحب ماشاءاللہ اپنا خطاب سارے علماء اپنا اپنا خطاب فرمان گے اور میرے مرشد میرے مربی خطیب پاکستان قاری محمد یاسین بلوئی صاحب انشاءاللہ تفصیلی خطاب فرمان گے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے جیڑے پاسے جیڑے پاسے سارے بولنے جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے کل نبیانو رب فرشتے ویکھیا تینوں رب رج رج پل کرتے ویکھیا تیرے رب نویں تیرے رب نویں تیریاں نے جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے بس ایک شعری پڑھیں